الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي ساحل أشكى لنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک بآواز بلند تمام احباب پڑھ لو شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین شاہ است جو حسینی میرے ساتھ مل کے پڑھے شاہ است حسین بادشاہ شاہ است حسین بادشاہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین است بلند آواز نہ پڑھو دین است
الحسین منی وانا من الحسین دین است حسین دین پناہ سرداد نداد واقع حسین تیری شان تو قربان جاواں فرمایا علی اکبر داد علی اصغر داد عباس علمدار داد فرمایا علی اکبر داد علی اصغر داد عباس علمدار داد ابو بکر داد عمر داد عثمان داد علی اصغر داد اونو محمد داد قاسم داد سرداد ناداد دست در دست یزید حقا کے بنا لا حقا کے بنا لا الہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ بعد از حمد و صلات تواڈے اس پنڈ ٹھٹا نونا دے وچ دوسری تیسری مرتبہ حاضری میری اور خوش قسمتی ہے میری اور تواڈی کہ اساں آقا حسین دا ذکر کرنا سے کٹھے ہوئے حضرات گرامی بڑی مشہور آیا مبارکہ قرآن پاک دی اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ سادہ پنجابی دا ترجمہ کہ اللہ نے فرمایا جڑے میری راہ جان دیندے نے انہوں نے مردہ نہ جڑا میری راہ جان دیندے نے انہوں نے مردہ سارے بولو انہوں نے مردہ نہ یا اللہ کیا انہوں دے بال یتیم نہیں ہوندے اللہ کریم فرماندہ ہے یتیم ہوندے بچے بھی یتیم ہوندے یا اللہ انہوں دیاں بیویاں بیوہ نہیں ہوندیاں اللہ فرماندہ ہے بیویاں بھی بیوہ ہوندیاں یا اللہ انہوں دیاں جائیداداں تقسیم نہیں ہوندیاں اللہ کریم فرماندہ ہے وراثت تقسیم ہوندی ہے انہوں دی جائیداد بھی تقسیم ہوندی ہے یا اللہ پھر وہ مردہ کیوں نہیں پھر وہ مردہ کیوں نہیں اللہ تعالیٰ فرماندہ ہے بل احیاء ولیکن لا تشعرون تیری عقل انی نہیں کہ تو انہاں دی زندگی نو سمجھ سکے تیری عقل نہیں ہے اس مقام تے تیری عقل نہیں پہنچ دی کہ تو او دی زندگی نو سمجھ سکے ساڑھے نزدیک مردہ کنو آنے بندے نو کچھ ہو جاوے انہوں چوک کے ڈاکٹر کو لے جانے ہیں ڈاکٹر وہ ٹوٹی جی وہ کانوں نو لائی ہوندی ہے پہلا وہ دے سینے تے لا کے بیٹھدا چیک کردا ہے دل دی دھڑکن موجود ہے وہ اندر بندہ جیوندا ہے تے جے دھڑکن نہ ہوئے تے بندہ مردا ہے پھر وہ نبض چیک کردا ہے نبض چلدی ہوئے تے نبض بیخ کے ڈاکٹر آندا ہے بندہ جیوندا ہے تے جے نبض بھی نہ چلدی ہوئے تے ڈاکٹر کی آندا ہے بندہ مردہ ہے ساڑھے نزدیک نبض چلدی ہوئے دل دی دھڑکن چلدی ہوئے خون جسم وچ دوڑدا ہوئے ساہ چلدا ہوئے اسی آنے بندہ جیوندا ہے لیکن رب کریم فرماندا ہے جسم دے ٹکڑے ہوئے ہون اللہ فرماندا ہے جسم دے ٹکڑے ہوئے ہون تیر وجے تلوار وجے بمب وجے نیزہ وجے گولی وجے جسم چھلنی ہویا ہوئے جسم دے وچوں خون سارا نچڑ گیا ہوئے سارا خون نچڑن تو بعد بھی تو انہوں دفن کرنا سے بھی جائیں گا لیکن رب فرماندہ ہے کہ دفن پاویں تو کر دیتا ہے لیکن میرے نزدیک پھر بھی زندہ ہے
ਇਹ ਉਹਦੀ ਗੱਲ ਕਰਨੇ ਆਪਾਂ ਜਿਹੜਾ ਮੁਲਕ ਵਾਸਤੇ, ਦੀਨ ਵਾਸਤੇ, ਕੌਮ ਵਾਸਤੇ ਜਾਨ ਦਿੰਦਾ। ਇਹ ਉਹਦੀ ਗੱਲ ਹੈ ਜਿਹੜਾ ਮੁਲਕ, ਦੀਨ ਔਰ ਜਾਨ ਦਿੰਦਾ ਹੈ, ਆਪਣੀ ਮੁਲਕ ਵਾਸਤੇ ਦਿੰਦਾ ਹੈ, ਕੌਮ ਵਾਸਤੇ ਦਿੰਦਾ ਹੈ, ਦੀਨ ਵਾਸਤੇ ਦਿੰਦਾ ਹੈ। ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਇਹ ਵੇ کہ انہوں تو جا کے دفن بھی کر دینا ہے, مٹی دے ہیٹھ بھی دبا دینا ہے. اس دے باوجود رب بندہ ہے کہ انہوں مردہ نہ آکھیں, اس واسطے کہ رب انہوں زندگی دیتی ہے. بلکہ دوسرے مقام تے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا, اتنے فرمایا فَلَا تَقُولُوا, منہ نہ بولی. اللہ کریم فرماتا ہے منہ نہ بولی کہ وہ مردہ ہے. دوسرے مقام تے اللہ رب العزت فرماتا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ, فرمایا انہوں گمان بھی مردہ نہ کریں, سوچی بھی نہ. ادھر زبان تے پیرا لایا, ادھر سوچ تے پیرا لایا. فرمایا انہوں مردہ نہ آکھی, بل اندہ ربہم یرزقون, جے تو کھاندے پیندے نو آنا جیوندہ ہے تے رب آندہ ہے انہوں نو رزق میں اپنی جناب چوتا فرمایا. رب آندہ تو جے کھاندے پیندے نو سمجھنے نا کہ جیوندہ ہے, تے اللہ کریم فرماندہ ہے انہوں نو رزق میں اپنی جناب چوتا فرمانا. اے او نے جنہ ملک واسطے, قوم واسطے جان دیتی. 65 دی جنگ ہوئی, لوکاں بمب بننے, ٹینکاں دے تھلے وڑ گئے. اج بھی 65 تو لے کے ہون تک جنہ عرصہ گزر گیا, انی دیر تو بعد میانی صاحب قبرستان ایک شہید دی قبر کھلی, تے جتھے او دا زخم سی اس زخم دے وچوں خون نکلن لگ پیا. مردہ دا خون نکلدا, وہ انی دیر بعد تے ہڈیاں بھی نہیں رہندیاں. 65 تو لے کے ہون تک انی دیر بعد تے ہڈیاں بھی نہیں رہندیاں, زمین چ دبیا ہوئے, لیکن او دا جسم بھی سلامت ہے, او دا کفن بھی سلامت ہے, او دا زخم بھی سلامت ہے, او دا زخم بھی سلامت ہے. تو کہندے نے کہ جدو انہوں پھڑ کے لایا تو زخم دے وچوں خون نکلن لگ پیا. اے 65 دا شہید ہوئے تے او دے زخم چو خون نکلدا ہے, تے جنہوں امام الانبیاء نے شہید آکھیا ہو, جنہوں امام الانبیاء, کائنات وچ ایسا بندہ شہید میں دوسرا نہیں دیکھیا. بندہ ہے بچپنے چ, جوانی چ اپنے معاملات چلاندا ہے, جس وقت او دا وصال ہوندا ہے, جس وقت وہ دنیا تو جاندا ہے, اگر انہوں کو قتل کرتا ہے, اگر او دے اسلام واسطے, دین واسطے, ملک واسطے اگر جان دیندا ہے, تے جدوں او دی جان نکل جاندی ہے پھر لوگ انہوں شہید آندے نے, پھر ہی آندے نے. وہ کدی سنیا جے نکا جا بال ہوئے تے انہوں لوگ پھردے نو ویکھ کے آکھنا ہے شہید ہے. کدی کوئی جوان نو سنیا جے مچھاں نو وٹ دیندا ہوئے تے لوکی آکھن جی ہے شہید ہے. شہید ہوندا ہی ہوئے جڑا جان دے چکیا ہوئے. کائنات وچ واحد حسین ہے کہ مدینے دیاں گلیاں چ کھیلدا پیا تے صحابہ آندے نے اے امام الشہداء. او دی وجہ کہ خبر دین والا مخبر صادق مدینے دے تاجدار حضرت ام فضل, حضور علیہ السلام دی چاچی, حضرت عباس حضور دے چچا نے, عباس بن عبد المطلب, انہاں دی بیوی ام فضل حضور علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئیاں نے, پریشان نے, چہرے تو نظر آندا پہ پریشان نے. آقا علیہ السلام نے پوچھا چاچی کی گل ہے, کی پریشانی ہے کوئی؟ چاچی عرض کر دی ہے اے اللہ دے پیارے محبوب بڑی ڈرونی خواب آئی ہے, مینوں تے بولن لگیاں بھی ڈر لگدا ہے پیا. آقا علیہ السلام نے فرمایا چاچی کی خواب آئی ہے, دس تے صحیح. چاچی عرض کر دی ہے کہ اے اللہ دے پیارے محبوب مینوں خواب یہ آئی ہے کہ تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری گود وچ گر گیا, جسم دا ٹکڑا کٹ کے میری گود وچ گر گیا. آقا علیہ السلام مسکرا پائے, حضور مسکرائے, مسکرا کے فرمایا چاچی خواب تے بڑی پیاری ہوئی. چاچی اندھی میں تے پریشان سا, مینوں ڈر لگدا سی پیا, خواب سنان لگیا بھی ڈر لگدا سی پیا. آقا علیہ السلام نے ارشاد فرمایا چاچی ایک خواب بڑی مبارک ہے, بڑی پیاری خواب ہے. اللہ رب العزت میری بیٹی فاطمہ نو پتر دے گا جڑا تیری گود وچ کھیڈے گا. میری بیٹی فاطمہ نو رب پتر دے گا جڑا تیری گود وچ کھیڈے گا. خواب کی سی کہ نبی دے جسم دا ٹکڑا کٹ کے تے حضرت ام فضل دی گود وچ گریا. خواب اے وے, تعبیر اے وے کہ حسین ام فضل دی گود وچ کھیڈے گا.
نبی دے جسم دا ٹکڑا ام فضل دی گود چاہے گا. ایک پاسے اے ذرا ذہن تے لیا کہ جے نبی جنوں اپنے جسم دا ٹکڑا آندہ پیا, ام فضل نے جنوں خواب جسم دا ٹکڑا ویکھے آئے, اوہی ہے جنوں نبی نے فرمایا الحسین منی وانا من الحسین. یہ اوہی ہے کہ نبی دے جسم دا ٹکڑا. اللہ حضرت شاہ مرزا خان بریلوی رحمت اللہ علیہ آپ دے انداز ایک ترجمہ کر لو بھی ہے. میں بار بار نہیں آکھنا کہ بولو بولو بولو, جس بولنا ہے مسیطے بیٹھے ہو, قسم نہیں میں کسی نو پاندہ ہاتھ چکو ہیں جنہیں اچھی آواز نہ پڑھنا ہے. اللہ حضرت شاہ مرزا خان بریلوی رحمت اللہ علیہ آپ نے جس وقت دیکھیا مدینے دے تاجدار دے جسم دا ٹکڑا ام فضل دی گود دے وچ آوندا پیا تے آپ دا وجدان بولے آئے. آپ نے کہا تو ہے این نور تیرا سب گھرانہ. اجے بھی بڑے منہ خاموش نے, سارے بلند آواز نہ پڑھ لو. تو ہے این نور تیرا سب گھرانہ, نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ. کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ, تیری نسل پاک میں ہے بچہ بچہ. صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا, نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا. کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ. میرے نبی دے پیارے محبوب دے نواسے نو اللہ حضرت بھی آندے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. مدینے دیا تاجدارا جو تو ہے تیری نسل بھی تیرے وچوں میں. آنکھن والے تے بھی آندے نے نبی بھی نور نہیں, بولن والے تے بھی بول دے. آنکھن گے نبی نو نور نہیں مندے, نبی نو نور نہیں مندے. تے جے آکھی عثمان کی ہے آکھن کے ذوالنورین. عثمان کی ذوالنورین پتہ کنوں آندے نے, دو نوراں والا. ذوالنورین کنوں آندے نے, دو نوراں والا. عثمان ذوالنورین نے نبی نور نہیں. تے عثمان ذوالنورین کیویں بنیا؟ نبی دیاں دو تیاں عثمان دے گھر, نبی دیاں دو بیٹیاں, یہ کہ بات دی پہلی دا نکاح کیتا وہ دا وصال ہو گیا, دوسری دا نکاح نبی نے کر دیتا. تو پھر نبی نے فرمایا میریاں جنیاں بھی بیٹیاں ہوندیاں ایک تو بعد ایک فوت ہوندی جاندی, میں عثمان دے نکاح چ دیندا جاندا. تائیں تے عثمان نو ذوالنورین آندے نے, دو بیٹیاں نبی دیاں دو بیٹیاں عثمان دے نکاح چ تے عثمان ذوالنورین تے جدیاں تیاں نے جنہاں دیاں تیاں نو نور آنا پیا انہوں نور کیوں نہیں مندا. تائیں تے اللہ حضرت نے فرمایا تو ہے این نور تیرا سب گھرانہ, رکا تیری نسل پاک میں ہے بچہ بچہ. میں تینوں مثال دے کے سمجھا دینا وا, جی میں مثال ہوندی ہے گل نو سمجھن واسطے. اے گھروں بعض اوقات گھروں چول مک جاندے نے, جاؤ دکان تو پھڑ لیو, والدہ آندی ہے, مشیرہ آندی ہے, بیوی آندی ہے, جاؤ دکان تو چول لے. کدی چول لین گیا ہو دکان تے؟ بولو تے صحیح, جاندے ہو نا دکان تے, پیسے تواڈے ہاتھ وچ ہوندے نے, دکان تے جا کے کھلو جاندے ہو, بھائیا چول ہے نہیں, بھائی آندا ہے.
تو پچھوں پکی یہ ہوندی ہے کہ نہ دواڑ ہوئے تو نہ ہی ٹوٹا ہوئے، چول ثبوتے ہون تے صاف تے سونے ہون، تقیدے کیتی جاندی پچھوں تے جا کے بندہ دکان تے بیٹھ کے آندا ہے ہاں بھائیا چول ہے نہیں، وہ آندا جی ہے نہیں، انہوں آندا بھائیا چول تے وقا، پہلا وقا پھر لواں، انجی ہوندا نا، پہلا وقا پھر لواں۔ کدی یہ ویکھیا جے کہ دکان والے نے بوری چاہ کے لیا کے تیرے اگے رکھی ہوئے؟ بوری نہیں رکھتا، کی کرتا؟ اینے کو چول لیا کے تیری تلی تے دھر دیندا، جدوں انج کر کے تو تلی والے چول ویکھ لینا نا تے تینوں پتہ لگ جاندا پیچھے چول چنگے نے، انجی ہے نا۔ بوری تے نہیں ہوندی تیرے اگے، بوری نہیں ہوندی، یہ ہوندا ہے کہ اے او دے وچوں میں، اے او دے وچوں میں تے جو اے وے اوہی او وے۔ تے جدوں تو انہوں ویکھ لینا ہے پھر تینوں بوری دا پتہ لگ جانا۔ تے مدینے دے تاجدار نے اپنا سیمپل حسین تیرے اگے کیتا ہے۔ اللہ دے پیارے حبیب نے، اللہ دے پیارے محبوب نے فرمایا حسین و منی، حسین میرے وچوں میں، حسین و منی، حسین میرے وچوں میں۔ جدوں حسین سامنے آیا، اج تک کائنات کسی نے یہ دعویٰ نہیں کیتا میں تے حسین اکو جہاں۔ وہ دی وجہ انہوں پتہ ہے کہ جے میں حسین ورگا بنیا مینوں بچے کو آنے پہن گے، جے حسین ورگا بنیا مینوں ویر کو آنے پہن گے، جے حسین ورگا بنیا مینوں پتیجے تے پانجے کو آنے پہن گے، جے میں حسین ورگا بنیا تے مینوں اپنے گھر دیاں عورتاں نوں پردیسی کرنا پوے گا، جے حسین ورگا بنیا تے مینوں گھردیاں نوں اسیر کرنا پوے گا۔ حسین ورگا نہیں بندا، اے دی شکل ویکھ جڑا حسین دے نانے ورگا بندا پیا، بن سکتا کدی بھی نہیں بن سکتا، کیونکہ نبی نے اپنا سیمپل حسین تیرے اگے کیتا۔ تو حسین ورگا نہیں بن سکتا، حسین دے نانے ورگا کیویں بن سکتا؟ یہ حسین ہے جنہوں نبی نے آکھیا حسین منی وانا من الحسین، میں حسین وچوں ہاں، حسین میرے وچوں میں۔ مدینے دے تاجدارا انی محبت نواسیاں نال سارے نانے اپنے دوتریاں نال پیار کرتے ہیں، تیرے پیار دا انداز وکھرا ہے۔ فرمایا تینوں پتہ نہیں حسین میرے وچوں انجے، میں حسین وچوں انجاں کہ جیڑا دین میں لے کے آیا اس دین نو دوبارہ زندہ کرے گا تے حسین اپنے خون نال، اس دین نو دوبارہ زندہ کرے گا تے حسین اپنے خون نل کرے گا۔ تے آقا علیہ السلام جدوں حسین علیہ السلام دی ولادت ہوئی نا، ام فضل نے خواب سنایا، حضور نے دی تعبیر دسی، پھر ویلا آیا سیدہ سلام اللہ علیہا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر پتر پیدا ہویا، تے آقا علیہ السلام دے کو لے کے ہوندیاں نے پیاں ام فضل، حضور دی چاچی لے کے آئی، آ کے نبی دی گود وچ پتر رکھیا تے نبی پتر نو ویکھتے نے پے تے ام فضل فرماندیاں نے جدوں میں نبی دے چہرے وال ویکھیا تے نبی دیاں اکھاں چ آنسو، میں نبی دے چہرے وال ویکھیا تے نبی دیاں اکھاں چ آنسو نے، تے میں پوچھیا اللہ دے پیارے محبوب ویلا خوشی دا تسی روندے ہو پے ایڈی کی وجہ؟ تے آپ فرماندے نے مینوں ہنے جبریل آ کے نالے رب والوں مبارک دتی پتر دی، نالے جبریل نے مینوں مٹی دتی ہے، انہیں کہا ہے کہ ایس میرے بیٹے نو میری امت دا ایک گروہ شہید کرے گا، اے اس مقام دی اے دے مقتل دی قتل گاہ دی مٹی ہے، اے مٹی مینوں دتی ہے۔ حضور نے وہ مٹی ام فضل نو فرمائی عطا فرمائی، فرمایا ام فضل جدوں اے مٹی خون بن جاوے سمجھی میرا حسین شہید ہو۔ شہادت دی خبر مدینے دے تاجدار نو جبریل نے دیتی، جبریل نو رب نے دیتی، تے جیڑا اج جاندا ہے حسین باغی ہے، باغی شہید ہوندا ہے؟ بولو تے صحیح، اچھی بولو یار، باغی شہید نہیں ہوندا۔ تے جیڑا حسین نو باغی آندا ہے، یزید نو امیر المومنین آندا ہے، وہ نبی دی حدیث دا منکر ہے، وہ نبی دی حدیث دا منکر ہے۔ تے مدینے دے تاجدار نے پہلا کیا کہ جیڑا میرے نال پیار کردا ہے وہ حسین نال پیار کردا ہے۔ آقا علیہ السلام جمعہ دا خطبہ ارشاد فرماندے نے پے
تیرے تے میرے آقا مدینے دے تاجدار جمعے دا خطبہ ارشاد فرماندے نے پئے دو ننے ننے بچے مسجد دے اندر آندے نے میرے نبی اگے ہو کے خطبہ چھوڑ دیتا منبر تو نیچے تشریف لے آئے جا کے دونوں بچیاں نو اٹھا کے مدینے دے تاجدار لے کے اپنے کول بٹھا لیندے نے ایک نو سجے بٹھا لیا ایک نو کھبے بٹھا لیا اور سامنے بیٹھے لوگاں نال مخاطب ہوئے فرمایا لوگو اے میرے بھی بیٹے نے میری بیٹی دے بھی بیٹے نے فرمایا میرے بیٹے نے میری بیٹی دے بھی بیٹے نے یہ خطاب سی سامنے والے ہیں سامنے کون بیٹھا سی اچھی بولو سامنے کون بیٹھا سی صحابہ سامنے بیٹھے نے نبی فرما رہے ہیں لوگو اے میرے بھی بیٹے نے میری بیٹی دے بھی بیٹے نے انی گل کی تھی نبی نے سامنے والے نال اس تو بعد میرا نبی مخاطب ہو گیا رب دی بارگاہ ودوحا چہرہ آقا علیہ السلام آسمان وال کیتا یا رب العالمین میں انہاں نال پیار کرنا تم ہی انہاں نال پیار کر میں انہاں نال پیار کرنا تم ہی انہاں نال پیار کر اس تو بعد میرے نبی ارشاد فرماندے نے یا رب العالمین جیڑا انہاں نال پیار کرے تو او دے نال بھی پیار کر سبحان اللہ جڑا انہاں نال پیار کرے تو او دے نال بھی پیار کر قیامت تک جڑا حسین دا نام لے کے اکھاں چانسو بہائے گا جڑا قیامت تک حسین دے نال پیار کرے گا قیامت تک جڑا حسین نال محبت کرے گا مدینے دے تاجدار دے فرمان دے مطابق رب کائنات دے نال پیار کرے گا نبی بھی پیار کرے گا رب بھی پیار کرے گا تائیوں ساڈا کیدا سی نا عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا سارے مل کے پڑھ لو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی حضرت انس بن مالک فرماندے نے مدینے دے تاجدار جدوں رب کائنات نے آیت نازل فرمائی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جدوں یہ آیت نازل ہوئی انس بن مالک فرماندے نے کہ مدینے دے تاجدار 40 دن تک جدوں سیدہ فاطمہ دے بوے اگے ہوندے نے آ کے آندے نے اے میری اہل بیت نماز دا وقت ہو گیا ہے مدینے دے تاجدار انہاں نوں کہندے نے اے میری اہل بیت مقصد انہاں نوں سنانا نہیں سی مقصد لوگاں نوں دسنا سی عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا مدینے دے تاجدار نے ارشاد فرما دیتا سامنے صحابہ بیٹھے نے صحابہ نے اس بات پہ عمل کر دیتا صحابہ عمل کر دینے پہ سیدنا فاروق اعظم مدینے دے تاجدار دے خلیفہ ثانی مراد مصطفیٰ 22 لاکھ مربع میل دا حاکم آپ دے صاحبزادے عبداللہ بن عمر آپ تے حضرت امام علی مقام بچپن دے وچ آپس ہی تلق کلامی ہو گئی ہے سیدنا امام حسین فرماندے نے عبداللہ بن عمر نو فرمایا جا تو تے ساڑے غلام دا پتر ہے فرمایا جا تو ساڑے غلام دا پتر ہے تو میرے نہ میں لڑ سکتا عبداللہ بن عمر پریشان ہو گیا میرا باپ ہو کہ کافر جی دا نا سن کے پسینے و پسینی ہو جانا میرا باپ ہو جڑا 22 لاکھ مربع میل دا حاکم ہو تے اے چھوٹا جا بچہ دا تو ساڑے غلام دا پتر ہے دوڑ کے گیا اپنے والد دے کول سیدنا عمر فاروق دی بارگاہ جاتا ہے سیدنا فاروق اعظم ٹیک لگا کے بیٹھے آ کے عرض کرتے ہیں ابا جی گل کرنی عمر فاروق نے فرمایا 10 بیٹا کی گل ہے عرض کی تھی ابا جی حسین آندا ہے تو ساڈے غلام دا پتر ہے حسین آندا ہے تو ساڈے غلام دا پتر ہے سیدنا فاروق اعظم ٹیک لگا کے بیٹھے سن سیدھے ہو کے بیٹھ گئے سیدھے ہو کے بیٹھے فرماندے نے واقعی حسین نے آکھیا واقعی آکھیا حسین نے جدو آپ نے فرمایا تھے عبداللہ بن عمر نے ہاں میرے سامنے بولے فرمایا جا حسین کو لو لکھوا کے لیا
جا حسین کو لکھوا کے لیا۔ عبداللہ بن عمر امام علی مقام دی بارگاہ امام حسین دے کول آئے، آ کے کہندے نے حسین جیڑی گل کیتی سی وہ لکھ کے دیندے ہو؟ تے حسین دا پتہ کی جواب ہے؟ میں ڈرنا کسے تو لیا لکھ دینا میں کو ڈرنا کسے تو لیا میں لکھ دینا۔ آپ نے لکھ کے دیتا جس وقت گئے نے لے کے سیدنا فاروق اعظم دی بارگاہ چلے گئے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس وقت وہ تحریر پکڑی ہے، پکڑ کے تحریر آپ نے اپنے سینے دے نال لائی ہے، چم کے اپنی آنکھاں دے نال لائی ہے۔ قریب جڑے ساتھی بیٹھے نے انہاں سارے انہوں کہنے لگے جدوں میں مر جاواں میرے کفن دے اندر ہے تحریر رکھ دے آجے، جدوں میں مر جاواں میرے کفن دے اندر اے تحریر رکھ دیا جے۔ ساتھی پوچھن لگے عمر تیرا ایڈا مقام ہے، تو مراد مصطفیٰ ہے، پھر بھی اے تحریر رکھنا پیا۔ فرمایا جدوں رب دی بارگاہ جاواں گا اللہ تبارک و تعالیٰ پوچھے گا عمر تینوں زندگی دیتی، اس زندگی دا کی کیتا؟ میں نہیں کہنا میں نمازاں پڑھیاں، میں نہیں کہنا میں روزے رکھے، میں نہیں کہنا میں حج تے زکاتاں دتیاں نے، میں یہ نہیں کہنا کہ میں جہاد کرزا رہا ہوں، بلکہ جس وقت رب کائنات پوچھے گا عمر تینوں زندگی دیتی ہے اس زندگی دا کی کیتا ہی؟ عمر فرمان دینے میں چٹ رب دے کے کر دیاں گا یا اللہ تیرے محبوب دے پتر نے منوں اپنا غلام من لیا ہے، تیرے محبوب دے پتر نے منوں اپنا غلام من لیا ہے۔ عمر فاروق دا بھی عقیدہ ہے یہ عظمت آل نبی، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ اے او اہل بیت طہارے جدے واسطے مدینے دے تاجدار انی محبت اتنا پیار حضور دے صحابہ بھی پیار کر دینے پہ، اے او اہل بیت طہارے انی تربیت کرن تو بعد مدینے دے تاجدار نے کیوں انی تربیت کی تھی؟ اسے واسطے کہ نبی نو پتا سی انہیں میرا دین بچانا۔ جدو ویلا آیا نا تے یزید حکومت سنبھالی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال ہویا تے یزید قابض ہو گیا، یزید نے حکومت تے قبضہ کر لیا۔ اے جڑے آندے نے امیر معاویہ نے حکومت دیتی، جھوٹ بول دے، امیر معاویہ نے یزید نو حکومت نہیں دیتی۔ میں تو انداز دینا تہاڈی بھی سمجھ وچ گل آ جاوے گی۔ دیکھو نا اے جدوں پہلا وزیر اعظم کیڑا سی ساڈا؟ بڑا یاد ہے نواز شریف صاحب جدو ترئی پاس کروان گیا سن باہر، یاد جے بائی پاس تے ہوندا نا جڑا ایتھوں پاڑ کے ہوندا، تے جے پاڑیا نہ ہوے تو ہو جاوے تے پھر ترئی پاس ہوندا، ہاں انجی ہے نا، بغیر ایتھوں چیرا دین تو ترئی پاس ہی کرایا نا، دل دا معاملہ سی او دے دا۔ جدو کروان گیا پچھوں نیب وزیر اعظم کنوں بنا کے گیا پتہ کسے نو؟ اور نہیں ہے شاید کا کانوں تے جدو نا اہل ہویا ادو بنیا ہو۔ جدو نواز شریف نے بائی پاس کروان واسطے ترئی پاس کروان واسطے جدو دل دا معاملہ لے کے گیا ادو پچھوں نیب وزیر اعظم کنوں بنا کے گیا؟ اسحاق ڈار نے، او دی تھاں تے اسحاق ڈار وزیر اعظم بنیا سی، نیب وزیر اعظم ہو سی، تے حکومت کون چلاندا سی پیا؟ بولو تے سی، نواز شریف تے باہر سی یار، اسحاق ڈار بھی نہیں سی چلاندا، مریم نواز چلاندی سی بھائی۔ بڑے سمجھدار بندے نے یار پاکستان میں، جنہوں نے یہ نہیں پتا ساری حکومت کون چلاندا پیا، حکومت کون چلاندا سی پیا؟ وہ پیو دا بیڑا گرک بھی اسے کیتا، حکومت پیسو چلاندی سی پیو، نہ وہ وزیر نہ وہ مشیر۔ اسحاق ڈار وزیر اعظم نیب وزیر اعظم ہونے دے باوجود وہ اگے نہیں سی بولتا، کیوں؟
پتا سی وزیر اعظم کی دھی ہے، اس واسطے نہیں سی نہ بولتا، انہوں پتا سی وزیر اعظم کی دھی ہے، انہیں آ کے میری نہیں مننی یہ مننی، پاویں اختیار اسحاق ڈار کول سی لیکن سارے کام میٹنگاں کرتی سی تے مریم نواز، کوئی کدھر سین کرنے ہوندے سن تے مریم نواز، وہ مور لانی ہوندی سی تے مریم نواز، سارے کام بھی وہ کرتے، کسی دا بیڑا گرک کرنا ہوندا سی تے وہ بھی مریم نواز، سارے کام وہ کرتے سن، حالہ نہ وہ وزیر سی نہ وہ مشیر سی نہ وہ کوئی ایڈا عہدہ سی وہ کول، وہ کیوں کرتی سی؟ کیونکہ وزیر اعظم دی دھی سی۔ اسی طرح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت آپ بیمار ہوئے نے، آپ دی بیماری دے دوران یزید کیونکہ آپ دا بیٹا سی، اس واسطے امور مملکت دے وچ مداخلت کرتا سی، جنہیں متحد سن وہ سارے ڈردے سن یار امیر معاویہ دا پتر ہے، لیکن امیر معاویہ نو پتا سی کہ میرا پتر کنہ کو خبیث ہے، امیر معاویہ اس واسطے انہوں حکومت نہیں سن دے رہا، امیر معاویہ دی زندگی دے وچ انہیں حکومت نہیں لئی، جدو امیر معاویہ دا وصال ہو گیا تے انہیں پھر حکومت تے قبضہ کیتا ہے، تے قبضہ کر کے تے نیکی دا کام تے کوئی نہیں کیتا، 3 سال حکومت رہی ہو دے کول، 3 سال یزید کو حکومت رہی، پہلے سال جو انہیں نبی دے نواسے نو شہید کیتا کربلا چ، دوسرے سال اس مکے تے حملہ کر کے مکے دا غلاف ساڑیا، تے تیجے سال اس مسجد نبوی مدینے چ حملہ کر کے مسجد نبوی چ گھوڑے بننے، 3 دن تک مسجد نبوی چ اذان نہیں ہون دیتی، جتھے میرے نبی نمازاں پڑھتے سن اوتھے اس گھوڑے بننے، گھوڑیاں نے لتاں کیتیاں، تے 3 سالاں چ ایک کام انہیں چاجدہ نہیں کیتا، تے زلالت دی موت مریا، اج بھی کتے موتر دینے پہ دی قبر دے ہوتے، دنیا واسطے ایک نشان عبرت بن گیا، تے حسین دین واسطے کنبہ کو آلیا، دین واسطے جان دے دیتی، تے رب کائنات نے قیامت تک ہر ایمان والے دے دل وچ حسین دی محبت پیدا کر۔ حسینیت، یزیدیت، یزیدیت، یزید حکومت سنبھالی، سارے تو پہلے حضرت امام علی مقام دے کول پیغام بھیجا، میری بیعت کرو، دوجے لفظاں چلو انہیں کہا مینوں ووٹ دیو، آپ نے فرمایا میں نہیں دینا، انہیں کہا حسین حکومت میرے کول، آپ نے فرمایا کیڑی حکومت دی گل کرنا؟ میرے نانے نے فرمایا الحسن والحسین سیدہ شبابہ اہل الجنہ، حسن تے حسین جنت دے جوانوں دے سردار نے، تو دنیا دی ایک علاقے دی حکومت دی گل کرنا پہ، میں جنت دے جوانوں دی سرداری لے کے بیٹھا، ہو سکیا حکومت میرے کول ہے، آپ نے فرمایا جیڑی حکومت دائمی حکومت میرے کول ہے، ہو سکیا حسین میرے کول طاقت ہے، آپ نے فرمایا کیڑی طاقت دی گل کرنا ہے؟ میں اس باپ دا بیٹا جیڑا خیبر ایک ہاتھ نہ پھڑ کے اٹھا لینا، تو کیڑی طاقت دی گل کرنا؟ ہو سکیا حسین جبر کران گا، آپ نے فرمایا تینوں پھر پتہ ہی نہیں میں کس گھر دا پتر ہاں، میری ماں ہوے جڑی صابرہ کائنات ہے، تو جنہیں میں جبر کر لیں گا میں ادھے تے صبر کران گا، آخر وہ زور دیندہ رہا حسین بیعت کر، حسین بیعت کر، تے حسین دا جواب کوئی سی، حسین نے کہا بیعت نہیں کرنی سر لوا لینا، بیعت نہیں کرنی، بلکہ امام علی مقام نے فرمایا اے ہو شخص سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پاویں چوک حسین دی، پر اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ میرے امام علی مقام دین دے واسطے آپ نے اپنا مدینہ چھوڑ کے مکے وال چلے گئے نے، مکے تو چل دیاں کوفیاں نے خط لکھے 40,000 خطوط، ایک روایت ہوندی 12,000 خطوط مکے دے وچ امام علی مقام دے کول پہنچ دینے پئے، او لوگ کہندے نے امام اسی یزید دی بیعت نہیں کرنی، تسی آؤ اسی تہاڈی بیعت کرنا چاہنے ہاں، اسی اللہ دی بارگاہ دے وچ جے رب نے سانو پوچھیا کہ تساں یزید دی بیعت کیوں کیتی ہے، فاسق فاجر
فجر دی بیعت کیوں کیتی ہے اسی رب دی بارگاہ چرد کرانگے اسا حسین نو کیا سی حسین ساڑھے کھل نہیں سی آیا امام علی مقام آپ نے جدوں خطوط دے عنوان پڑے آپ نے مکہ تو بھی ہجرت کیتی ہے جدوں ہجرت کر کے میرے امام چلے نے امام چلے حضرت عبداللہ بن عمر عبداللہ بن زبیر دونوں صحابہ امام دی بارگاہ چرد کرتے نے پیارے امام کوفی بڑے بے وفا نے کوفی لا یوفی نے عہد پورا نہیں کرتے کدی بھی انہوں نے کول نہ جانا امام نے اتوں حضرت مسلم بن عقیل نو بھیجیا آپ اپنے لختے جگر لے کے دونوں شہزادیاں نو لے کے جدوں کوفے دے اندر گئے نے 40,000 کوفی نے امام دے ہاتھ بیعت کی تھی امام مسلم بن عقیل خط لکھ دیتا امام دی بارگاہ دے اندر اور عرض کرتے نے پہ امام حالات سازگار نے تشریف لے وہ لیکن ادھروں امام چلے نے ادھر مسلم بن عقیل دی شہادت ہو گئی عبید اللہ ابن زیاد مسلم بن عقیل نو شہید کر دیتا امام مدینے تو مکے تو چل پینے رستے دے وچ چلدیاں ایک مقام آیا ہے یزیدی فوج سامنے آ گئی او دا سپہ سالار ہو رہے وہ کہن لگا مینوں یزید والو حکم ہے یا حسین کلو بیعت للہ یا حسین دا سر قلم کر دے امام نے فرمایا میں تے بیعت تے نہیں کرنی لیکن مذاکرات کرنگا اگر مذاکرات دے نال کوئی بات بندی ہے تے میں کرن واسطے تیار ہاں لیکن ہور نے کیا تواڈے نال مذاکرات بھی نہیں کرنے کوئی ہور کم نہیں صرف ایک کوئی بات ہے کہ یزید دی بیعت کرو چلدیاں چٹیل میدان آیا امام نے پوچھا کیڑی جائے عرض کیتی میدان کربلا ہے فرمایا ایتھے ہی ڈیرے لگا لو ہی میری آخری آرام امام علی مقام نے اس مقام تے خیمے لگا لائے نے اتھے رک گئے نے یزیدی لشکر آپ دے گرد گیرہ تنگ کر لے آئے ایک دن 2 دن 4 دن گزر دے گئے 7 محرم نو میرے امام تے پانی بند ہو گیا ہے یزیدی کتے تے پانی پیندے نے پے چرند پرند پانی پیندے نے جانور پانی پیندے نے لیکن آل رسول نو پانی نہیں ملدا پیا 7 محرم نو پانی بند ہو گیا 7 محرم تو بعد مذاکرات بھی کم ہوندے گئے بات چیز بھی ختم ہوندی گئی 9 محرم دی رات آ گئی ہے میرے امام علی مقام اپنے ساتھیاں نو اپنے رفقا نو اپنے خیمے دے اندر بلایا خیمے دے اندر بلا کے فرمایا انہاں یزیدیاں دی لڑائی میرے نالے انہاں دی دشمنی میرے نالے بیعت لینی نہ لینی ہے میرے نالے انہاں دا معاملہ ہے تساں اگر واپس جانا چاہندے ہو زندگی بچانا چاہندے ہو اپنے بیوی بچیاں دے کول جانا چاہندے ہو تسی جا سکدے ہو لیکن آپ دے فرمان تو بعد کوئی بھی اپنی جگہ تو نہیں لیا امام نے چراغ گل کر دیتا میرے امام نے چراغ گل کر دیتا جدوں گل کرن تو بعد کچھ دیر تو بعد دوبارہ چراغ جلایا ہے کوئی اپنی جگہ تو ہلیا بھی نہیں امام نے فرمایا میں انہوں دا شکریہ ادا کر دینے پہ سارے ہاتھ بن کے عرض کر دینے امام تسی آندے ہو تیرے کلو جا کے زندگی بچ جائے گی اسی سمجھنے ہاں جڑا چلا گیا ہو دنیا تے مر جاوے گا جڑا تیرے نال رہے گا مر کے بھی قیامت تک زندہ رہے گا امام علی مقام دے رفقا اپنے اپنے خیمے دے اندر عبادت الہی چ مصروف نے یزیدی خیمے دے اندر گانے بجانے ہوندے نے پے لہو اولاد دے وچ مشغول نے شراباں پیتیاں جا رہی نے اور اسے واسطے ہی حسین کھڑا ہوئے کہ جو مرضی کر لو لیکن شریعت دیاں حداں نو نہ توڑو جنہ شریعت دیاں حداں نو توڑیا حسین او دے مقابلے چ کھڑا ہے اج بھی حسینی شریعت دیاں حداں توڑن والے دے اس مقابلے چ کھڑا ہوتا ہے شرط یہ نہیں کہ میدان کربلا ہوئے شرط یہ نہیں کہ ریت دے ٹیلے ہون شرط یہ کہ تیرے اندر حسین زندہ ہوئے کربلا بنانی اوکھی نہیں کربلا دا میدان بنانا اوکھا نہیں ویکھ ممتاز قادری نے ہوٹل چوں نکل دیں ہوٹل دے بوے اگے کربلا بنا چھڑی سی ممتاز قادری نے ہوٹل دے بوے اگے کربلا بنا دیتی عامر چیمے نے یورپ دے اندر انگریزان دے ملک دے وچ انہاں دے سامنے انہاں دے دفتر دے وچ کربلا بنا دیتی سی کربلا بنانی مشکل نہیں حسینی بننا مشکل ہے کربلا تے بن جاندی ہے
جتھے کوئی شریعت کی حد توڑتا ہوئے وہ سامنے کھلون والا حسینی ہے اور وہ میدان کربلا ہے. یہی تے پیغام حسین نے دیتا ہے. آپ نے فرمایا امام علی مقام نے فرمایا اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے. 9 محرم دی رات گزر دیئے 10 دن آؤں ہے پیا سورج طلوع ہویا ہے. حسین آخری خطبہ ارشاد فرمانے نے پہ فرمایا میں نو پہچانو میں مدینے دے تاجدار دا نواسا ہاں میں خاتون جنت دا پتر ہاں میں شیر خدا دا بیٹا ہاں تواڈے رکیاں دے اتے آیا ہاں لیکن کوفیاں نو کوئی حیا نہیں آندا پیا. ایک کوئی گل ہے یا یزید دی بیعت کرو یا مرن واسطے تیار ہو جاؤ. امام دے ساتھی امام دے قدمہ تو قربان ہونا شروع ہو گئے نے. ایک ایک کر کے ادھروں ہو رہا آ کے کہنے لگا امام میں نو معافی عنایت فرما دیو میں تو انہوں روک کے بڑی بڑی غلطی کی تھی ہے میں نو اندازہ ہو گیا ہے حسین دے نار رہ کے میں دنیا و آخرت اچ کامیاب ہو جاواں گا. جے حسین تو دور ہویا میں بچنا نہیں میری ناکامی ہے. امام نے معافی عطا فرمائی فرمایا کہ تیرا نام حرسی ہن تو جہنم تو آزاد ہو گیا. امام دے قدمہ تو ہر قربان ہوندے نے پے ہر دے بچے قربان ہوندے نے پے ہر دے قدمہ امام دے قدمہ تو واب بن قلبی قربان ہوندے نے پے. ایک ایک کر کے جان نثار امام دے غلام امام دے قدمہ تو قربان ہوندے نے پے. یزیدی لشکر دے وچ نکارے وجدے نے پے. میرے امام علی مقام دے رفقا جدوں ایک ایک کر کے شہید ہو گئے اہل بیت اطہار دی باری آ گئی. سیدہ زینب ثانی زہرا میرے امام دے میں چاندیاں نے آکے کہندیاں نے ویر میں ایک گل کرنی ہے. امام نے فرمایا دس میری ہمشیر کی گل کرنی ہے. عرض کر دیا نے امام میں دیکھے آئے دنیا دے اتے جدوں پراواں تے کوئی مصیبت ہوندی ہے جدوں ویراں تے کوئی مصیبت ہوندی ہے تے بہناں انہاں دا صدقہ اتار دیاں نے بہناں انہاں دا صدقہ اتار دیاں نے. ویراج تیرے تے مصیبت آئی ہے زینب کول ہور تے کچھ نہیں تیرے قدمہ تو قربان کرن واسطے تیرے صدقہ اتارن واسطے زینب دے کول ہور تے کچھ نہیں میرے دوویں بیٹے اونوں محمد قبول فرما لا. امام علی مقام آپ امشیر دے سر تے ہاتھ رکھ دینے فرمایا امشیرہ میرے علم میں تیرے والوں قبول کیتے پر میرے بھانجے نے انہوں اگر میدان کھلاں گا لوگ تانا دینگے. امشیرہ دی زندگی دی کمائی لٹا دیتی سو. عرض کیتی میں نانا نو کی منہ وہاں گی میں نانا دی بارگاہ کی میں حاضر ہوا گی. اے میرے ویر میں نو اجازت عنایت فرما دے. جدوں امام نے اپنی امشیر نو اجازت عنایت کی دیئے آپ خیمے چاہ کے ننے ننے شہزادے 8-9 سال دیاں عمرانے جدوں جسم دے اتے زیرہ پہنائیے ہاتھ ذوالفقار حیدری پکڑائیے. صد قربان جاواں عثمان دے جذبے تو قربان جاواں عثمان دے حوصلے تو جڑی اپنے پترانو آپ تیار کر کے مقتل گاہ بھیج دیئے پئی. امام علی مقام دی امشیر اپنے دونوں شہزادیاں دی پیشانی چمی فرمایا جاؤ جا کے میں اپنے ماموں دے قدمہ نو چم کے میدان دے وچ جاؤ خبردار کسے نو دسنا نہیں اسی زینب دے پتراں جے کوئی پوچھے انہوں ایک کیا جے اسی امام دے غلام. امام علی مقام آپ دے بھانجے سیدہ زینب دے دونوں شہزادے جدوں میدان دے وچ گئے آپ نے جا کے للکاریا تے شیر خدا دے پتر نے جدوں میدان سے جا کے للکار دے نے یزیدی کتیاں دی طرح آگے دھوڑ رہے نے تے آواز دے کے پوچھتے نے تسی ہے کون ہو تو دونوں کہندے نے اسی امام دے غلام ہاں. انہوں نے یہ نہیں آکھیا اسی امام دے بھانجے ہاں اسی سیدہ زینب دے پتر ہاں یہ نہیں کیا انہوں نے کہا اسی امام دے غلام ہاں. وہ حیران ہو گئے کہ غلام ایڈے چھوٹے چھوٹے بچے لیکن جدوں تلوار چل دی ویکھ دے نے تے پھر شمشیر حیدری دے جوہر نظر ہر
پاسوں آواز آیا ہوں علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا مان. امام علی مقام دے پانچ جدوں میدان دے وچ گئے نے یزیدی کتیاں نو گاجر مولی دی طرح کٹ دیا ہویا تلواراں چمک رہیاں نے شمشیر حیدری چمک رہی ہے. آخر آوازہ بلند ہویا حسین دے غلام جانے نہ پان تلواراں چل دیاں نے پئیاں تیر پرستے نے پے نیزیاں دیاں نیاں سیدھیاں ہو گئیاں نے اور چکرا کے شہزادے دن دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوان. امام علی مقام دے دونوں بھانجے جڑے نے جس وقت جو آوازہ بلند ہویا حسین دے غلام جانے نہ پان تیران دی بارش ہو گئی جسم چو خون نچڑ دائے پیا دن دن دی پیاس بھی موجود ہے چکرا کے زمین تے گر گئے نے. حسین نے جدو دیکھیا بھانجے اپنیاں سواریاں تو نیچے گرے نے دوڑ کے آئے نے میدان دے اندر. حسین للکر گئے للکارا مارے آئے یزیدی دوڑ گئے نے. حسین دونا بھانجیاں دیاں لاشاں اپنے کندیاں تے اٹھا کے جدو خیمے اول جا رہے نے حسین دی گردن چکی ہوئی ہے. سیدہ زینب خیمے دی اور چو دیکھ دیاں نے فرما دیاں نے یا رب العالمین تیرا شکر ادا کرنیاں تو میری قربانی نو ویر تو صدقے کرن والے بچیاں نو اپنی بارگاہ قبول کر لیا ہے. جدو آپ نے فرمایا حسین دونا شہزادیاں نو لے کے خیمے دے اندر آئے نے خیمے اچ جس وقت شہزادیاں نو لٹایا ہے شہزادیاں نو لٹا دیتا ہے خیمے اچ کوہرام مچ گیا ہے. سیدہ زینب دی زندگی دی کمائی لٹی گئی خیمے اچ کوہرام مچ گیا ہے سیدہ دی زندگی دی کمائی لٹی گئی ہے. ادھروں دشمن للکار دے پیا حسین کوئی ہور جوان ہے ہی تے لے کے اجے دشمن للکار رہے آئے کہ حسین تیرے کل جوان ختم ہو گئے نے. حسین علیہ السلام اپنے خیمے چ بیٹھے ہوئے نے حضرت قاسم امام علی مقام دی بارگاہ حاضر ہوندے نے حضرت امام حسن دے لخت جگر امام دی بارگاہ حاضر ہوئے نے. میرے امام اٹھ کے اپنے بھتیجے دی پیشانی چمی ہے پیشانی چم کے فرمایا بھتیجیا میرا ویر ہوندا پھر تے کوئی بات نہیں سی مینوں تیرے چمی حسن نظر آندے نے میں تینوں کیویں اجازت دے دیاں. فرمایا میرے بابا نے وصیت کیتی سی جدوں حسین مصیبت چون قاسم تو میرا پتر تائیں جے حسین دے قدمہ تو قربان ہو جاوے. امام علی مقام قاسم دی پیشانی چمی پیشانی چم کے میرے امام فرماندے نے قاسم تینوں کیویں اجازت دیا تو میرے ویر دی نشانی ہے. حضرت قاسم اپنے گلے دے وچوں تعویذ اتاریا ہے. روایات چندہ تبری نے روایت لکھی کہ امام قاسم اپنے گلے چوں تعویذ اتاریا تعویذ اتار کے امام دی بارگاہ پیش کر دینے چاچا جی ادھر آئے تعویذ تے کھول کے پڑھو. جدو تعویذ کھولیا تو بیچ لکھیا قاسم اے تعویذ جس وقت تو کھولنا ہے ادوں میرے ویر تے بڑا مشکل ویلا ہونا تے میرا پتر ہوئیں گا تے میرے ویر نو کنڈ نہ وکھائیں او دے قدمہ تو اپنی جان نثار کر دے. امام علی مقام دی آنکھاں چانسو نے فرمایا قاسم یہ تعویذ کدوں دا ہے تے حضرت قاسم عرض کر دینے جدوں بابا دے زہر کھان دی وجہ تو آپ دی طبیعت زیادہ خراب ہو گئی سی اس وقت آپ نے تعویذ بنا کے تے میرے گلے چ خود اپنے ہتھاں نال بنیا تے فرمایا قاسم جدوں زندگی چ سب تو مشکل ویلا آوے ادوں تعویذ کھول کے ویکھ لمیں اس تعویذ وچ اس مشکل دا حل موجود. امام علی مقام اپنے ویر دی تحریر نو چومیا اکھاں نال لایا اکھاں نال لا کے فرمایا کہ دل نہیں چاہتا پر میں ویر دے حکم تے تینوں اجازت دینا. ایک ایک کر کے اہل بیت اطہار دے نفوس قدسیہ جان دے نظرانے پیش کر رہے ہیں کدے واسطے اج جیڑا کلمہ تو تے میں
لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے ہیں نا پہ، یہ اہل بیت اطہار دے خون دا صدقہ ہے۔ بات چلدیا لمبی ہو جائے گی۔ امام عالی مقام حضرت قاسم نے اجازت دیتی، قاسم میدان چاہے امام حسن دے لخت جگر جدو میدان چاہے نے کتاباں چ لکھا ہے یزیدی کتے 300 تو زائد یزیدی کتیاں نو واصلے جہنم کیتا ہے حضرت قاسم نے، 300 تو زائد۔ جڑے بیان کرتے ہیں نا جی بڑے مظلوم نے، بڑے مظلومیت ضرور ہے امام دی، اہل بیت اطہار مظلوم ضرور ہیں، پر میرے اہل بیت میرے نبی دے گھر والے مجبور نہیں ہے گے۔ جڑے مجبوریاں بیان کرتے ہیں نا انہوں نے دسو کہ مجبور نہیں بلکہ اللہ دی رضا من کے بیٹھے۔ 300 تو زیادہ یزیدی کتیاں نو واصلے جہنم حضرت قاسم نے کیتا ہے، 300 تو زائد۔ آخر 22,000 دا مجمع ہے، 22,000 کتا بھی رل جائے تو کلے شیر میں پڑ لیں گا۔ شیر خدا دے لختے جگر حملہ ہویا، ایک روایت ملتی حضرت قاسم دے جسم دے ٹکڑے کر دیتے ہو، ایک روایت ملتی کہ حضرت قاسم دے جسم دے ٹکڑے کر دیتے۔ تے حسین جدو میدان کربلا دے وچوں قاسم دا لاشا اٹھان آئے نے نا، اپنے کندھے تو آپ نے چادر اتاری تے قاسم دے ٹکڑے اٹھاندیاں حسین دے اکھاں چ جڑے آنسو نکلے نے، ذرا گمان تے کر کہ مدینے دا تاجدار حسین نو فاطمہ دی گود وچ نہ رون دے وے، تے جے کربلا دے میدان وچ حسین روندا ہوئے تے جنہاں رلایا ہے انہاں دے نال رب، انہاں دے اوتے رب نے عذاب کیوں نہ نازل کرنا؟ عذاب آئے نے انہاں دے۔ اور کرامات امام علی مقام، کرامات اہل بیت اگر پڑھے نا کربلا دے میدان وچ، امام میدان وچ کھڑے نے خطبہ دے رہے نے، ایک یزیدی کتا آیا آ کے کہنے لگا حسین قیامت تک پیاسا رہیں گا، تے حسین مسکرا کے کہندے نے انہیں پتہ لگ جاندہ پیاسا کیڑا ہے۔ حسین نے فرمایا انہیں پتہ لگ جاندہ پیاسا کیڑا ہے۔ گھوڑے نو دوڑا رہے آئے، دوڑاندیاں پیاس لگی۔ دسن والے کتاباں دے وچ تاریخ دیاں کتاباں چ لکھیا ہے 11 مشکیزیں پانی پی گیا، پیاس ختم نہیں ہوئی۔ 11 مشکیزیں پانی دے پیتے، پیاس ختم نہیں ہوئی۔ آخر اللہ تش کرتا نہر فرات ول گیا ہے تے گھوڑے دے اتوں گریا تے پیر زین دے وچ اٹک گیا، کربلا دے میدان وچ رولدا مر گیا، پانی مر گیا۔ یہ ہے حسین دا مقام کہ حسین دے لفظ منہ نکلے رب پورے کرتا ہے۔ جڑے آندے نے حسین نو پانی نہیں ملیا، حسین پانی منگیا ہی نہیں، حسین تے رب دی رضا من کے بیٹھے۔ 9 محرم دی رات جعفر جین امام دی بارگاہ چلتا ہے، میں اگے بھی روایات اکثر بیان کرنا شاید تو سمی سنی ہوئے۔ جعفر نام دا جین امام دی بارگاہ چلتا ہے، 9 محرم دی رات آ کے اندر تیرے نانے دا کلمہ پڑھنا وا، تے رب نے تیرے نانے دے قدمہ دا صدقہ طاقت انی دیتی ہے، میں موڈا دیاں تے فرات دا رخ موڑ دینا، موڈا دیاں تے فرات دا رخ موڑ دینا۔ تے امام مصلی تے بیٹھے مسکرا کے فرماندے نے کی چاہنا ہے؟ عرض کر دیا حضور حکم دیو میں فرات دا رخ موڑ کے خیمے وال کر دیا۔ تے امام مسکرا کے فرماندے نے میرے مصلی دی نکر اٹھا، فرمایا میرے مصلی دی نکر اٹھا۔ تے جعفر جینی مصلی دی نکر اٹھاندا تے حیران ہو جاندا، تے امام مسکرا کے پھر پوچھ دینے کی دیکھے؟ کہندا امام میں انج لگدا جی میں بڑا بڑا تالاب ہے تیرے مصلی دے تھلے۔ فرمایا تو میرے نانے دا نوکر ہو کے فرات نو موڑن دا طاقت رکھنا ہے، میں اس نانے دا نواسا ہاں، میں اپنے قدمہ تھلے کوثر لے کے ٹر رہا۔ میرے حسین پانی منگیا ہی نہیں، اگر حسین پانی منگیا ہوندہ اسماعیل دیاں اڈیاں ماریاں آبے زمزم نکل سکتا ہے، حسین دے علی اصغر دے اڈیاں ماریاں کیوں نہیں آبے زمزم آ سکتا؟ میرے حسین نے پانی منگیا۔ جڑے آندے نے نا حسین مجبور ہو گیا پانی تو بغیر ترس گیا، سید ترسے نہیں، وہ تے اہل بیت اطہار نے انہاں دا مقام بلند ہوندا ہے، جنہ آزمائش سخت ہوئے انہاں مقام بڑا ہوندا ہے۔ رب کائنات نے انہوں نے مقام ہو دیتا ہے۔ حسین نہیں پانی نو ترسیا، پانی حسین نو ترسیا ہے۔
حسین نہیں پانی نو ترسیا. آخر ایک ایک کر کے اہل بیت اطہار دے نفوس قدسیہ بھی جان دے رہے ہیں. حضرت قاسم دی شہادت ہوئی, اونو محمد دی شہادت ہوئی, عباس علمدار اپنے بازو کٹائے. اہل بیت اطہار, بلکہ صرف حضرت عباس نہیں, حضرت عباس 5 بھائی نے. ام بنین انہاں دی والدہ دا نام ہے, والد دا نام علی المرتضیٰ ہے. 5 بھرا نے. کنے عباس کنے بھائی نے؟ ابو بکر, عثمان, عباس, جعفر, عبداللہ. میں پھر گن لگا. ابو بکر, عثمان, عباس, جعفر, عبداللہ. اور انہاں 5 جو صرف ایک عبداللہ نے جڑے مدینے چ فوت ہوئے نے. باقی 4 بھرا کربلا دے میدان وچ شہید ہوئے نے. تے جڑے عباس دا علم لے کے پھردے نے, عباس دے بھراواں دا علم کیوں نہیں اٹھاندے؟ ابو بکر بھی تو عباس دا بھائی ہے نا, عثمان بھی تے عباس دا بھائی ہے نا. تے نالے وڈی گل ہے شریکاں دے نام تے پتراں دے نام نہیں رکھی دے. جے علی دی لڑائی ہوندی انہاں نال تے علی اپنے پتراں دے نام ابو بکر, عمر, عثمان نہ رکھدا. تے اج عباس نو اپنا وفا دا علم بردار کہن والے ہو, ذرا غور تے کرو اس بات تے. وہ بھی تے عباس دے بھرا نے نا جڑے کربلا چ عباس دے نال شہید ہوندے نے. کدی کسی دے منہ ابو بکر دا, عثمان دا, عمر دا نام سنیا جے؟ یہ دا مطلب اہل بیت نال محبت نہیں, اپنا الو سیدھا کیتا ہے. اہل بیت نال پیار کردے نے تے اہل سنت کردے نے, جڑے نبی دے بھی ساری آل نو ماندے نے, علی دی بھی ساری آل نو ماندے نے. واری آ گئی حضرت علی اکبر دی. تانوں پتہ علی اکبر دی عمر کنی سی؟ پتہ 17 سال عمر سی حضرت علی اکبر دی. 23 سال عمر سی حضرت امام زین العابدین دی. حضرت امام زین العابدین دی عمر کنی؟ 23 سال. علی اکبر دی عمر کنی؟ 17 سال. علی اصغر دی عمر کنی؟ 6 مہینے. تے حسین نو اپنے باپ نال اتنی محبت ہے, اتنا پیار ہے, انہوں رب نے 3 پتر دیتے نے, 3 دا نام علی رکھیا. حسین نو اپنے باپ نال اتنی محبت ہے کہ وڈے دا نام رکھیا علی. تے مشہور زین العابدین ہے, لیکن نام کی ہے؟ علی. تے آپ دا نام صرف علی نہیں, علی اوسط ہے. آپ دا نام کی ہے؟ علی اوسط. تے علی اوسط تو چھوٹے علی اکبر, تے اس تو چھوٹے علی اصغر. 3 پتر رب نے دیتے نے, 3 دا نام علی رکھیا. تے وڈے دا نام علی اوسط, چھوٹے دا نام علی اکبر, تے اس تو چھوٹے دا نام علی اصغر. ترتیب انج ہی بنتی ہے؟ بولو تے صحیح. انج نہیں بنتی. اکبر پہلا ہوندا ہے, پھر اوسط ہوندا ہے, پھر اصغر ہوندا ہے. ترتیب تے ہے وے نا کہ پہلا اکبر ہے, پھر اوسط ہے, تے پھر اصغر ہے. لیکن حسین پتراں دے نام کیویں رکھے نے؟ وڈے دا نام علی اوسط ہے, چھوٹے دا نام علی اکبر ہے, اس تو چھوٹے دا نام علی اصغر ہے. مینوں بڑا مزہ آیا جدوں میں پڑھیا, مینوں بڑا مزہ آیا جس وقت میں یہ پڑھیا کہ وڈے دا نام علی اوسط ہے, چھوٹے دا نام علی اکبر ہے. چھوٹے دا اوسط ہونا چاہیے, وڈے دا اکبر ہونا چاہیے. میں جدو پڑھیا تے حسین علیہ السلام فرماندے نے مینوں باپ نال عشق سی, میں اپنے پتر وڈے دا نام علی رکھیا. تے نیت اے سی اس تو بعد جڑا ہوئے گا او دا نام علی اصغر رکھاں گا, کیونکہ اے علی اوسط ہے. وڈا علی تے ہوے نا جڑا شیر خدا ہے, وڈا علی تے ہوے جڑا شیر خدا ہے. اس تو بعد اے دا نام رکھیا علی اوسط. جدو علی اوسط رکھیا تے اس تو بعد نیت اے سی جڑا اس تو چھوٹا ہوئے گا او دا نام علی اصغر رکھاں گا. فرماندے نے جدو علی اکبر آئے دنیا تے آئے تے شکل ملدی سی نبی نال, شکل ملدی سی نبی نال. تے میرا دل اس بات نو منن واسطے تیار نہیں سی کہ علی اوسط تو بعد انہوں میں اصغر آکھاں. فرمایا ایدی شکل نبی نال ملدی سی, اس واسطے انہوں میں علی اکبر بنا دیتا ہے.
پھر اس تو چھوٹے نو علی اصغر آکھیا باپ نال بھی محبت ہے تے نانے نال بھی پیار اے او بیٹا ہے علی اکبر جدی شکل مدینے دے تاجدار نال جدی مشابہت آقا علیہ الصلوۃ والسلام نال تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مشابہ جدو تیار ہو کے امام دے خیمے چوندا تے امام علی مقام اپنے بیٹے نو دیکھیا تے اٹھ کے کھڑے ہو گئے فرمایا علی اکبر لگدا ہے جویں تو تیار عرض کیتی ابا جان میں تیار ہاں امام نے فرمایا جے تو ٹر گیا تے میرے نانے دی تصویر ٹر جائے گی تو ٹر گیا تے نانے دی تصویر ٹر جائے گی کہ علی اکبر بھی عرض کر دینے ابا جان اسے نانے دے واسطے نانے دے دین تو قربان امام علی مقام فرمایا جاؤ امی شہر بانو کو بھی اجازت لے لو حضرت علی اکبر دی والدہ دا نام کی ہے ام لیلہ علی اکبر دی والدہ دا نام کی ام لیلہ تے میدان کربلا چ کون ہے شہر بانو ام لیلہ میدان کربلا چ نہیں وہ مدینے نے بلکہ بعض روایات جو ہے بھی نے میدان کربلا چ لیکن سیدہ شہر بانو حضرت زین العابدین دیاں تے حضرت علی اصغر دیاں والدہ نے سیدہ شہر بانو زین العابدین تے علی اصغر دی والدہ ہے تے علی اکبر دی والدہ ام لیلہ نے علی اکبر دی والدہ ام لیلہ ہے تے جدو امام پاک نے فرمایا جا اپنی امی کو بھی اجازت لے لے تے کتاباں چ لکھیا ہے کہ حضرت علی اکبر حضرت شہر بانو دے خیمے چ گئے اپنی والدہ دے کول نہیں گئے شہر بانو دے خیمے چ گئے جا کے اجازت لئی تے والدہ کہن لگی پتر تے میرا زین العابدین ہے تے تو مینوں او دے نالوں چوکھا پیارا ہے کیونکہ تو اپنے نانے دا ہم شکل ہے تے آپ نے فرمایا امی میں بھی اپنی والدہ ام لیلہ کو اس واسطے نہیں گیا تواڈے کول اس واسطے آیا کہ تواڈا نکاح نبی دی مراد نے پڑھایا ہے سیدنا فاروق اعظم نے حضرت شہر بانو دا نکاح پڑھایا حضرت امام حسن دے نال حضرت امام حسین دے نال حضرت شہر بانو دا تے حضرت امام حسین دا نکاح کس پڑھایا حضرت سیدنا فاروق اعظم عمر فاروق تے جے عمر پیڑا سی تے نکاح کھاں کیویں بن گیا جڑا حسین نو مننے حسین دے نکاح کھاں نو نہ مننے اے کیویں ہو سکدا اوئے تسی سارے مسلمان ہو نا تے جے نکاح کوئی عیسائی آگے پڑھا جائے تہاڈا نکاح ہو جائے گا کوئی یہودی پڑھا جائے ہو جائے گا کوئی فاسق فاجر کوئی بے دین قسم دے بندے نو نکاح پڑھان تے لاندے ہو کیوں یار نکاح نیک بندیاں دا کام ہے تے حسین دا نکاح ہوئے نبی دے نواسے دا نکاح ہوئے تے پڑھانا والا عمر فاروق ہوئے تے حسین انہوں آپ آکھن کے تسی پڑھاؤ تے وہ بندہ نیک ہے کہ برا ہے تے جڑا حسین دی گل نہیں مندا او انہوں برا آکھ کے اپنی جہنم کماندا ہے نا پیا امام علی مقام آپ دے لخت جگر حضرت امام زین العابدین امی شہر بانو کو اجازت لے مختصر کرنے ہیں امی شہر بانو کو اجازت لے پھپھو امی دے کول گئے سیدہ زینب سیدہ ام کلثوم دونوں پھپھیاں دے کولو اجازت لے کے امام دے لخت جگر سواری تے سوار ہوندے نے امام خود سوار کرتے ہیں امام علی مقام اپنے لخت جگر نو خود سوار کرتے ہیں جدو سوار کیتا سوار کر کے جدو میدان دے وچ بھیجیا ہے میرے امام علی مقام میدان وچ گئے نے امام دا لخت جگر شکل پیغمبر میدان وچ گیا ہے کہ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن ایک طرف چرخے کوہن کانپ رہا ہے
میرے امام دا لخت جگر ذوالفقار حیدری لہرا کے جس وقت آوازہ بلند کیتا ہے جدیدی کتیاں دیاں تھوڑا لگ گئیاں نے انج لگدا ہے جی میں میدان دے وچ نبی آ گئے نے نبی دا ہم شکل میدان دے وچ آیا ہے تلوار دے جوہر شیر خدا ورگے نے شکل مدینے دے تاجدار ورگی ہے جدوں میدان دے وچ آئے نے بار بار حضرت علی اکبر چکر لگاندے نے کوئی بھی قریب نہیں ہوندا آخر علی اکبر دوڑ کے خود اپنی سواری نویل لگا کے دشمنوں دے وچ چلے گئے نے گاجر مولی دی طرح دشمنوں نوں واصلے جہنم کردے نے پئے آوازہ بلند ہویا حسین دا پتر جانا نہ پائے حسین دا پتر واپس نہ جا سکے نیزیاں دیاں نیاں سدیاں ہو گئیاں تیراں دیاں بارشاں ہو گئیاں آخر ایک دنیا دے ظالم کتے نے آگے بڑھ کے نیزہ مارے آئے علی اکبر دے سینے دے اندر نیزہ لگ گیا نیزہ کار زخم کاری ہو گیا علی اکبر تین دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوانا علی اکبر دے سینے دے اندر جس وقت نیزہ لگائے علی اکبر چکرا کے سواری تو نیچے گرے نے امام دوڑ کے اپنے بیٹے دی مدد واسطے آئے نے آ کے دیکھیا بیٹا زمین تے لیٹے آئے ریت تے لیٹے آئے سینے دے وچ نیزہ کھپا ہویا ہے امام دونوں ہتھاں دے نال اپنے بیٹے دے سینے چوں نیزہ کھچ دے نے امام نیزہ کھچ دے نے پئے جویں جویں نیزہ کھچیا جاندا ہے نال خون دا فوارا نکل رہے پیا امام دا بیٹا آپ دی اکھاں تبدیل ہو گئیاں نے امام اپنے بیٹے نوں گود وچ لٹا کے فرمایا علی اکبر ذرا باپ نوں پہچان تے صحیح عرض کیتی ابا جی پہچان نہ وا بڑی نحیف جی آواز ہے بڑی تھوڑی جی آواز ہے عرض کیتی ابا جی پہچان نہ وا امام علی مقام اپنے بیٹے لے سارا اپنی گود وچ رکھیا بیٹا کوئی آخری خواہش عرض کیتی ابا جان خواہش تے ہے وے پر پوری نہیں ہو سکتی میرے امام دی آنکھاں چاں سنے فرمایا پترا شیر خدا دا خون تو بولتے صحیح میں رب دی رضا من کے بیٹھا ہویا جیڑی خواہش کمیں گا میں تیری قبول کروں امام علی مقام تے لگتے جگر حضرت علی اکبر عرض کرتے نے ابا جان میں بھی اپنی ہمشیرہ بے سگرہ نو کہہ کے آیا سا میں آکے تینوں لے جاؤں گا میری بہن ہمشیرہ میری باجی سگرہ میرا انتظار کر دی ہوئے گی میں دیکھنا چاہنا ہوں میری ہمشیرہ کے حالت دے وچے امام نے دونوں انگلیاں نو اس طرح کیتا فرمایا میرا بیٹا انہاں دے وچ ویکھ تینوں اپنی بہن سگرائی نظر آ جاوے گی جدوں علی اکبر نے دیکھے آئے مدینہ شہر دے اندر اپنے گھر دے اندر بیٹھیاں سیدہ سگرا فرمانیاں نے ابو جی تسی مینوں یاد نہیں کردے میں ہر وقت تانوں یاد کرنیاں میں انتظار کرنیاں علی اکبر نے آکھیا سی میں لے کے جاواں گا سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہاراں وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آئیو سارا امام علی مقام دے لخت جگر اپنی ہمشیرہ نو جس وقت دیکھا آخری ہچکی لئی امام دی گود دے اندر جان خدا دے سپرد کر دیتی ان للہ و انا الیہ راجعون حسین اپنے لخت جگر دا لاشا اٹھا کے ذرا اندازہ تے کر حسین کون ہے جڑا اپنے جوان بیٹے دا لاشا لے کے خیمے والے جا رہا ہے خیمے دے اندر پاک دامنہ انتظار کر دیا نے پیاں ہم شکل پیغمبر دا آخری دیدار کر ایہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پامیں چھوک حسین دی پر نانے دا زندہ اسلام ہے میرے امام اپنیاں
نسل دی قربانی دے کے قیامت تک دین نو بچا لیا، قیامت تک دین نو بچا لیا، اور دس دیتا کہ حسینی ہوئے جڑا نبی دی شریعت دی عادتاں نو توڑن نہ دے۔ پانچ سے کہنے ہیں قیامت تک جس لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے ہے، قیامت تک وہ حسین دی بارگاہ نظرانہ عقیدت ضرور پیش کرتا رہے گا، کیونکہ پتہ ہے ایک کلمہ ساڑھے تک پہنچے ہی تاہیں کہ حسین نے اپنا خاندان قربان۔ اللہ تبارک و تعالی منو اور تانوں اپنے پیارے محبوب دے پیارے نواسے دیاں قربانیاں تمام زندگی یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ سانو رب کائنات حسینی بنن دی، حسین دے ساڑھے تک پہنچائے ہوئے دین دی حفاظت کرن دی اللہ کریم سانو توفیق عطا فرمائے۔ وَمَا لَيَّا إِلَّا الْبَلَاغُ۔